سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دا نکاح ہویا ہے۔ ایک وقت ایسا بھی آیا آپ دے گھر دے وچ کچھ پکان واسطے کوئی نہیں، کچھ کھان واسطے کوئی نہیں۔ کئی دن گزر گئے فاقے وچ، مولا کائنات حضرت علی نے حضرت سیدہ فاطمہ نو کیا فاطمہ جاؤ ذرا اپنے ابا جی دی بارگاہ دے وچ حاضر ہو، انہاں دی بارگاہ دے وچ عرض کرو حضور حالات بڑے خراب نے، حضور بڑی پریشانی دا سامنا ہے، کئی دنوں تو گھر دے وچ فاقہ ہے۔ حضرت سیدہ فاطمہ الزہرا حضرت علی دے کہن تے آقا علیہ السلام دے حجرہ مبارک آپ دے گھر حاضر ہویاں، آ کے بوا کھڑکایا، حضرت ام ایمن گھر دے وچ موجود سن۔ میرے آقا علیہ السلام نے فرمایا ام ایمن ذرا ویکھی ہاں اے دروازے دا کھڑکنا اے کھڑکار تے فاطمہ والی لگدی ہے، ایک کھڑکانا انداز تے فاطمہ والا لگدا ہے، ویکھ بھلا کون آیا ہے۔ فاطمہ اس ٹائم آوندی تے نہیں ہوندی، ہائے باپ دی تے محبت ہوندی ہے نا میرے بھائی، کہ بوا کھڑکان تے پتہ لگ گیا کہ میری بیٹی آئی ہے، یہ میری بیٹی ہے جو بوا کھڑکاندی ہے۔ اللہ اکبر کبیرہ حضرت ام ایمن فرماندیاں نے ویکھیا سیدہ دروازے وچ کھڑیاں سن، آقا علیہ السلام دی بارگاہ وچ حاضر ہویاں۔ مختصر بیان کرنا وا اپنے جو حالات بنے سن گھر دے، اپنی جڑی پریشانی سی آقا علیہ السلام دی بارگاہ وچ عرض کیتی۔ میرے آقا علیہ السلام نے فرمایا فاطمہ اے ہونے ایک بکریاں دا اجڑ میرے کولے آیا ہے، اگر تو چاہویں تے اے بکریاں دا اجڑ میں تینوں دے دیواں۔ تے ہونے جبریل آئے سن، انہوں نے مینوں 5 کلمات سکھائے نے، جے چاہے تے بکریاں لے جا، جے چاہے تے وہ 5 کلمے جبریل نے جڑے سنائے سن سکھائے سن، وہ 5 کلمے میرے کو سکھ جا۔ حضرت سیدہ فاطمہ الزہرا جدو آپ نے سنیا وہ 5 کلمے حضرت جبریل دے سکھائے ہوئے نے، آپ اپنی بھوک بھول گئیاں، اپنی پریشانی بھول گئیاں، عرض کر دیا نے حضور ہر چیز رہن دیو، بس مینوں 5 کلمے سکھا دیو۔ اللہ اکبر یا رسول اللہ، حق چاہیے زندہ باد۔ اج دا مسلمان تے روٹی ویکھ کے دین ہی بھول جاندا ہے، روٹی دے چکر وچ نماز بھی بھولیا، رب نو بھی بھولیا، جڑا روٹی دین والا اونوں بھولیا۔ لیکن قربان جاواں کئی دنوں دا فرق ہے اہل بیت دے گھر، اے او کرانا ہے کہ جے دعا کرن اللہ دی بارگاہ دے وچ ہاتھ اٹھا دین تے اللہ تعالی جنتاں تو کھانے بھیج دیندا ہے۔ اہل بیت دے منن والے بلند آواز نال بولو سبحان اللہ، اے او کرانا ہے۔ لیکن قربان جاواں اے اللہ دی رضا تے ایڈے راضی نے، کئی دنوں تو فرق ہے گھر دے وچ۔ سیدہ نے جدو سنیا 5 کلمات نے جڑے حضرت جبریل نے ہونے سکھائے نے، آقا علیہ السلام نے فرمایا چاہو تے بکریاں لے جاؤ، چاہو تے 5 کلمے تانوں سکھا دیواں۔ حضرت سیدہ فاطمہ عرض کرن لگی ابا جی تسی مہربانی فرماؤ بکریاں رہن دو، مینوں 5 کلمے سکھا دو۔ میرے آقا علیہ السلام نے 5 کلمے سکھائے، یا اول الاولین یا آخر الآخرین یا ذل قوت المتین یا راحم المساکین یا ارحم الراحمین۔ آقا علیہ السلام نے 5 کلمے سکھائے، سیدہ سیکھ کے چلیاں گئیاں۔ جدو گھر پہنچیاں حضرت علی انتظار پہ کر دینے، انہیں سیدہ کچھ لے کے آن گیا، دروازہ کھڑکایا، حضرت علی دروازے کی چاہے دروازہ کھولیا، حضرت سیدہ عرض کر دیا نے سارا واقعہ دسیا، یا علی انجن حضور دی بارگاہ حاضر ہوئیاں، حضور نے 2 آپشن دیتے سن، انہاں وچوں ایک جڑا مرضی چوز کر لو، چاہو تے بکریاں لے جاؤ، چاہو تے 5 کلمے سکھ کے چلیاں جاؤ۔ حضرت سیدہ حضرت علی نو کہندیاں نے میں بکریاں چھڈ آئیاں تے میں کلمے سکھ آئیاں۔ قربان جاواں اگے بھی تے مولا علی سن،
حضرت علی اے او علی نے جڑے دنیا نو مخاطب کر کے فرماندے نے او دنیا میرے نال تیری نہیں بننی میری تیرے نال نہیں بننی علی تینوں 3 طلاقاں دیندا اے جن نے دنیا نو 3 طلاقاں دتیاں حضرت علی نے جدوں سنیا کہ بکریاں لبدیاں پیاں سن تے چھڈ آئی آکھیا چلو او کلمے سکھ لینی جڑے رب دی طرف حضرت جبریل سکھا کے گئے تو حضرت علی فرمان لگے تسی بہت اچھا فیصلہ کیا اور کی فرمایا کہ اج دا دن کہ دنیا دی چیز لین گئی سو تے آخرت دا سامان لے آئی دنیا دی چیز لین گئی سو تے آخرت دا سامان لے آئی ہو فرمایا یہی وجہ ہے کہ آج دا دن تہاڈی زندگی دا بہترین دن ہے او میرے بھائی اے دنیا دے 4 ٹکیاں واسطے کدے اپنے دین نو جناب دین دا سودا نہ کری